فیض ہے آقا تیری محبت کا، عجیب فیض ہے آقا تیری محبت کا، درود تجھ پہ پڑھوں اور خود سنور جاؤں، تو مل کے پڑھیے صلی اللہ علیہ یا وسلم علیہ یا پنجابی دا کلام اور اس کے بعد انشاءاللہ دو شعری منقبت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ پیش فرما کے میں اپنی حاضری مکمل کروں گا۔ محبت دینا سارے دوستاں نے ایک کلام سماعت بھی فرمانا ہے اور مل کے پڑھنا بھی انشاءاللہ سرور پیدا ہو جائے گا۔ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا جدہ سہارا سرکار نے اپنے دو میں ہتھاں نو بلند کر کے میرے نال پڑے گا، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، قسم رب دی سانو سب تو پیارا یا رسول اللہ، قسم رب دی سانو سب تو پیارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ اور بہت ہی پیارا شعر ہے، اسی تاں گناہگار ہیں اور واقعی سانو سرکار دی نسبت دا برم ہے۔ میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے، میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے، میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے، ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ، ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ، ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں
چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی مینوں سب تو پیارا یا رسول اللہ منقبت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ پیش فرما کے